اگر لکڑی نو بھی نبی نال پیار ہو جاوے اللہ تعالیٰ اس لکڑی دی شان ودا کے جنت عطا کر دیندا ہے. ہن دلیل سنو دلیل. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں سلام دی مسجد نبوی دے اندر اللہ دے سونے نبی جتے خطبہ ارشاد فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام واسطے ہجے ممبر نہیں سی بنیا. اللہ دے سونے نبی ایک کھجور دی لکڑ دے نال اینجی اپنی کونی مبارک لگا کے تقریر فرماندے سن خطبہ ارشاد فرماندے سن. اللہ دے سونے محبوب دی ایک غلامہ دا مسجد نبوی دے سامنے گزر ہویا. مائی صاحبہ پجیری ہو گئیاں سن. جناب والا لنگدیاں لنگدیاں او دا دل کیتا اللہ دے نبی خطبہ ارشاد فرما رہے نے میں ویکھاں تے صحیح آمینہ دے لال سونے کے دے لگ دے نے. انہیں مسجد نبی دی اندر ویکھیا اللہ دے سونے نبی اپنے صحابہ نو بیان فرما رہے نے خطبہ ارشاد فرما رہے نے. او دیاں اکھاں وچ آنسو جاری ہو گئے تے رو کے کہندی ہے واہ سبحان اللہ شانہ اللہ نے کنیاں عطا کیتیاں نے تے نالے ویکھدی پیاں او من اللہ دے سونے نبی جنہ دا نبی انتظار کرن جنہ دا رسول انتظار کرن جنہ نو اللہ عرش تے بلا کے اپنا دیدار کرائے انیاں شانہ والا نبی ہوئے تے خطبہ کھلو کے دے وے نا میرا عشق گوارا نہیں کردہ. جناب والا نماز جمعہ ہو گئی اللہ دے سونے نبی گھر تشریف لے آئے او اماں جی بھی گھر آ گئیاں. اللہ دے سونے نبی دی بارگاہ چ ہاتھ جوڑے عرض کردیاں نے یا رسول اللہ میں تہاڈی غلامہ واں تسی مسجد دی اندر کھلو کے بیان پہ فرماندے ہو کھلو کے خطبہ ارشاد پہ فرماندے ہو میرے کولوں برداشت نہیں ہویا. یا رسول اللہ میرا پتر لکڑی دا کم چنگا کر لیندا ہے جے تسی مینوں اجازت دیو تہاڈے واسطے سونا ممبر بن جاوے تساں اندے تے بیٹھ کے خطبہ ارشاد فرمایا کرو. اللہ دے سونے نبی نے فرمایا ہاں جے تیری محبت ہے میں انہوں قبول کرنا وا. وہ جلدی جلدی کر گئی جا کے پتر نو کہندی ہے آمینہ دے سونے لال واسطے ممبر بنا دے. پتر لکڑی دا کام کردا سی انہیں سونا جہا ممبر بنایا. صحابہ نے ممبر اٹھا کے مسجد نبوی دے اندر رکھ دیتا. جمعے دا وقت آ گیا ہن جناب والا اے لکڑی دا ستون بھی ہے جدے نال کونی لگا کے اللہ دے سونے نبی خطبہ ارشاد فرماندے سن نال ممبر بھی آ گیا. تانوں پتہ ہے لکڑ تے رنڈا پھریا ہوئے او سونی ہوندی ہے جنوں کل لگے ہون او سونی ہوندی ہے تے جڑا سکا تنا ہوئے او دے نقش و نگار نہیں ہوندے اندے تے رنڈا نہیں پھریا ہوندا اوڈا ایندا حسن نہیں ہوندا. میں قربان جاواں جمعے دا ویلا آ گیا اللہ دے سونے نبی تشریف لے آئے نے. اللہ دے سونے نبی پاک نے پہلا قدم ممبر دی پہلی سیڑھی تے رکھیا. صحابہ فرماندے نے چیخو پکار شروع ہو گئی سانو زارو قطار رون دی آواز آنا شروع ہو گئی. اسی ایک دوجے والے ویکھیے رون والا کون ہے سانو پتہ نہ لگیا رون والا کون ہے لیکن آمینہ دے لال تے جان دینے رون والا کون ہے. اللہ دے نبی ممبر تو تھلے آ گئے اس لکڑی دے سکے تنے نو اللہ دے نبی نے سینے دے نال لا لیا. جدو سینے دے نال لایا صحابہ فرماندے نے سانو پتہ لگ گیا سانو پتہ لگ گیا جویں ساڈے کولوں یار دی جدائی برداشت نہیں ہوندی اس لکڑی کولوں بھی اپنے محبوب یار دی جدائی برداشت نہیں ہوئی. نیاوے والا رو کے کہندا سونیا میں مننا وا میرے تے رنڈا نہیں پھریا میں مننا وا مینوں کل نہیں لگے میں مننا وا میرا ایسا حسن نہیں جیسا اس ممبر دا حسن ہے لیکن مینوں رب دی عزت دی قسم ہے میرے دل وچ تہاڈا پیار ہے میرے کولوں تہاڈی جدائی برداشت نہیں ہوئی. تے عاشق نے کہا جدوں یاد مہیری آئی تے لکڑاں رو پئیاں جدوں یاد مہیدی آئی جدوں یاد مہیدی آئی تے لکڑاں رو پئیاں جدوں یاد
یاد مہیدی آئی تے لکڑاں رو پیاں جدوں یاد مہیدی آئی تے لکڑاں رو پیاں کیوں ساتھوں جلی نہ جائے جدائی ساتھوں چلی نہ جائے جدائی تے لکڑاں رو پیاں اس واسطے میں کہنا ہوں اگر تینوں نبی دا عشق مل جائے نبی دا پیار مل جائے پھر تیرے تو وڈا خوش نصیب کوئی نہیں پھر تیرے تو وڈا شان والا کوئی نہیں کیونکہ لجپال نبی ہوئے او دے نال جے لکڑ پیار کرے او انہوں سینے دے نال لا لیندے جے تو کلمہ پڑھن والا پیار کرے گا نبی کیویں نہ سینے لائے گا نبی کیویں نہ سینے لائے گا ہن توجہ اس لکڑی نے پیار کیتا انہوں لبیا کی میرے اللہ دے سونے نبی نے فرمایا کیوں پیاروں نے صحابہ ویکھ دے پیسن حدیث نہ ہوئے پوری دنیا نو چیلنجے کوئی مولوی ثابت کرے میرے سر تے قرآن رکھے کہے اے حدیث نہیں رب دی عزت دی قسم ہے میں ساری زندگی واسطے ایس ممبر تے نہیں بواں گا لیکن خدا دی عزت دی قسم ہے استاداں دے جوڑیاں دا صدقہ ہے اوے کائنات مٹ سکدی ہے اس گل نو کوئی جھوٹا ثابت کر ہی نہیں سکتا کیونکہ اوے دنیا داراں دیاں شاناں جھوٹیاں کرنیاں پیندیاں رب بھی سچا ہے رب دا قرآن بھی سچا ہے تے رب دا سونا حبیب بھی سچا ہے سچے رب نے سچے نبی نو شاناں جھوٹیاں نہیں دتیاں خدا دی عزت دی قسم ہے سچیاں دتیاں اے لکڑ سی نا پیار کیتا میں تھوڑے کو پہلے پوچھیا لکڑ کو دل کوئی نہیں لکڑ کو اکھاں کوئی نہیں یار جدی کو دل کوئی نہیں کدی ویکھیا جے لکڑاں نو بولدا کدی ویکھیا جے او لکڑاں نو سندا میں کیا جے دے سونے محبوب ایڈے پیارے ہون ایڈے لجپال ہون اس نبی پاک نال جے نسبت لکڑی نو بھی ہو جائے تے اللہ انہوں بھی یہ ساریاں نعمتاں عطا فرما دے سنو جی رومال پکڑانا میں سونے محبوب علیہ السلام نے جو فرمایا نا لکڑی نو فرمایا مانگ کی منگنا ہے اب لکڑی نے پتہ کی کیا اس لکڑی نے اے نہیں آکھیا کہ یا رسول اللہ تسی تے کی دے سکتے ہو میں اللہ کو منگاں گا حاجت روا تے اللہ ہے مشکل کشا تے اللہ ہے نہیں اس لکڑی دا بھی اے عقیدہ سی با خدا کا یہی ہے در با خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں پہ ہو یہیں آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں او لکڑی جان دی سی جے رب نو راضی کرنا ہے تے پہلے محبوب نو راضی کرنا پڑے گا رب آپ دیندہ ہے محبوب رب کو لے کے دیندہ ہے جس سونے نبی کو منگا تے گل ایک ہوئی ہے دیتا تے رب نہیں ہے بس لے کے دین والے اللہ دے سونے نبی اس لکڑی نے منگیا کی سون توجہ نال اس لکڑی نے عرض کی تھی یا رسول اللہ جے میں دنیا منگا تے دنیا تے ایک دن مک جانی ہے ہن آج توڑا رحمت والا دریا جوش آ ہی گیا ہے تو میں توڑے کو منگنا وہاں تساں بھی جنت چاہنا ہے توڑے غلامہ بھی جنت چاہنا ہے آئے تساں بھی جنت چاہنا ہے توڑے غلامہ بھی جنت چاہنا ہے منو زمین تو چوک کے جنت چلا دیو نالے اتے کھجوراں بھی لا دیو جدو تسی جنت چاہو توڑے غلام آن میں بھی ہوتے ہوا تو روز کھجوراں کھوائیاں کرا کھجوراں کھوائیاں کرا اللہ دے سنے محبوب نے اینج کر کے دعا واسطے جد اللہ دے گورے گورے ہاتھ اٹھائے پھر میرے محبوب نے خود فرمایا اللہ نے میری دعا نو قبول کیتا اے جڑی لکڑی پہلے ایس مسجد نبی وچ سی اللہ تعالیٰ نے انہوں ایتھو چوک کے ایس تو بھی سونا بنا کے جنت وچ لا دیتا ہے صحابہ یاد رکھیا جے جدو آپا جنت جانا ہے تے اندیاں کھجوراں کھایا کرا پھر ایک باری سارے کہنا چاہیے دینا شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا
لال دا شان وکھرا آمینہ دے لال دا سونا کوئی نہیں سونے دے نال دا عزیزان من اے میں کہنا چاہنا ہوں تینوں ساری کائنات وچوں سب نالوں زیادہ پیار تیرے نبی نال ہونا چاہیے